مسیرو دھکا وچارے لائی آندے نیں، دھواں نکلی جاندا۔ السلام علیکم مسیرو، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ اچھا مسیرو، لاہور چ واپس آندے پئے تے دیپال پور دے کول نا اک کنڈا ہے جناب، اج ایندے تے وزن وزن کراندے نیں۔ ہن جناب دو ٹرالے والے ہیگے آ، انہاں نے جناب کرانا ہا کنڈا۔ او اک آہندا میں پہلے کرانا، دوآ آہندا میں پہلے کرانا۔ او ضد بازی چ آ کے نا، او وڈے ٹرالے، او لمے جیہے نہیں ہوندے، بائی ویلر فرشتے جی جنہاں نوں سدے نیں۔ او بیک کردے کردے کراندے نا، او روڈ بلاک ہو گیا۔ او جناب، انہاں دا تے ہو گیا کم پورا، تے مگر باقی عوام وچاری ذلیل ہو رہی ہے۔ ویکھ لو، او ایمبولینس ویکھدے پئے جے۔ آ دو ایمبولینساں، گھنٹہ ہو گیا سانوں، اسی اتھے پھسے کھلے آں۔ دو ایمبولینساں وچ رکیاں ہوئیاں نیں۔ ہن مینوں دسو بھئی انہاں ڈرائیوراں دا کی گیا بھئی 5 منٹ یا کوئی اک ادھا صبر کر جاندا تے انہاں نوں کوئی موت تاں پینی نہیں آہی۔ آ ہن ویکھو گڈیاں دے وچ کوئی بال روندا پیا ہے، کوئی کی ہے، کوئی کی ہے۔ ایہہ جناب اسی تاں آئے آں، گھنٹہ ہو گیا، ایہہ اس توں پہلے دی جناب اپنا ٹریفک رکی ہوئی ہے۔ ہن تسی حساب لا لو، آ ویکھو نا، یری یری ٹردے ٹردے آ گڈی وی گرم ہوئی پئی۔ آ وے دھواں دھواں نکلی جاندا۔ یار نا، حوصلہ جیہڑا ہوندا ہے نا مسیرو، بڑی شے ہوندا ہے۔ ماڑا جیہا حوصلہ کر گیا کرو یار، حوصلے وچ بڑی طاقت ہوندی۔ صبر جیہڑا ہوندا ہے نا، او بڑی شے ہوندی۔ ہن انہاں جناب جذباتی ہو کے ٹرک آ تے بیک شیک کردے کراندے، ہن دوئی عوام نوں انہاں ذلیل کر لیا۔ 10 کلومیٹر تے ایہہ ٹریفک رکی کھڑی ہے، 10، 11 کلومیٹر ایویں ٹریفک رکی کھڑی، پرلی سائیڈ وی، ارلی سائیڈ وی، کنجر پیا کھڑا ہے۔ مڑ عوام اپنی ماشاءاللہ ایڈی ہے، آدھی سائیڈ تے، پرلی سائیڈ تے آ جاندے نیں، ایہہ چھڈ کے آدھی سائیڈ۔ ٹائم تقریباً ایہہ 8، 9 the time ہویا کھڑا ہے۔ تے آ ویکھ لو یار، دو بندیاں دی وجہ توں، اک ضد دی وجہ توں ہزاراں دی تعداد عوام ذلیل ہو رہی ہے۔ چیک کر۔ زیادتی یار بہت۔ ہن انہاں بندیاں دا کی گیا؟ او آپو آپ میاں گئے چلے ٹرالے ٹرولے ٹھال کے۔ ویکھو ہن کدوں کھلدی ہے۔ آپاں او ویکھو نا، لاری ٹھال دتی ہے او سائیڈ تے۔ بھئی جوں طرح رنگنا جو ہے، بھئی چلو اوندے نال ایہہ ہے بھئی گھنٹہ ویٹ کر لینے آں۔ ایہہ گڈی بند کر دتی۔ ٹریفک کھلے گی تے فیر جاواں گے۔ آ ویکھو نا بابا جی، ایہہ بندے کولوں پچھیا سی، انہاں آکھیا جناب سانوں اتھے 2-3 گھنٹے ہوئے کھلے نیں، اسی رکے کھلے آں۔ ایہہ بڑی لمی لائن ہے۔ اسی وی کردے کراندے آں ہوٹل تے اپنے، ایہہ میاں لاری ٹھلی ہے۔ آ ویکھو۔ تے بڑے سارے کھجل ہو گئے آں یار، دو بندیاں دی وجہ توں۔ اچھا مسیرو، دساں تہانوں، ایہہ دیپال پور روڈ تے 31 اڈا کلاسن ہے ایندا ناں، ایہہ جگہ دا ناں دیپال پور روڈ۔ تے یار، جنے وی میرے مسیر ڈرائیور بھرا نیں، آ وڈیاں گڈیاں ہیوی، او بابا جی، ایہہ جیہا ٹرالا ہیگا، او آ کھڑا جے۔ تے یار ماڑا جیہا صبر کر گیا کرو، کجھ وی نہیں ہوندا۔ تے ماڑا جیہا دوسری عوام دا وی خیال رکھیا کرو کہ تہاڈی وجہ، تہاڈی غلطی دی وجہ توں دوسریاں نوں کیہڑے نفلاں دا ثواب آ جیہڑا تسی دیندے پئے جے۔ عوام ذلیل وچ، بچے کئی میں ویکھے روندے پئے نیں، گڈیاں دھوئیں مار گئیاں نیں۔ بس اللہ پاک میاں دعا کرنے، اللہ پاک بھائی تہانوں ہدایت دیوے۔ تے مسیرو سارے دعا کیتی کرو بھئی ایہہ جیہے بندیاں نوں نا اللہ عقل وی دیوے، تھوڑی جیہی کمی ہوندی ہے انہاں وچ۔ تے باقی ناراض نہ ہووے جے، پر تہاڈی وجہ توں جنی کو کھجل خواری ہوئی کھلی نا، دل تے ایویں کردا بھئی تہانوں لبھ تے بندہ اتھے لما پا تے چھلے تے کھلے مارے رج تے۔ اور ہن اسی جیہڑا کی کر سکنے آں، تسی ہن ہیگے ای کونی جے۔ انی عوام ذلیل ہے یار، بڑی زیادتی ہیگی باس۔ ہن آ ویکھ لو مسیرو، دھکا وچارے لائی آندے نیں گڈی نوں، ایہہ تے ویکھو۔ ایہہ گڈی کھچک گئی ہے، اونجے وی ماڑی آہی۔ تے یار ایمان نال نا، جیب تاں بڑی میری گندی ہوئی کھلی، پر میں ہن کرنا نہیں چاہندا۔ ایہہ تے ویکھو، بڑی یار انہاں بندیاں زیادتی کیتی۔ ہاں جی مسیرو، اسی تے بیٹھے آں بھائی ہوٹل تے، حالی تک بھائی کوئی آثار نہیں نظر آندے۔ کی کر سکنے آں؟ طبیعت جیہڑی ہے نا، ایسی آوازار ہوئی کھڑی ہے مسیرو نا۔ وجہ بڑا کی، چلو اسی تاں بیٹھے آں، جو صبر کر جانے، مگر شکر ہے کم وی نہیں۔ یار گڈیاں دے وچ یار بال نکے نکے تے یار نا بڑی انہاں نوں آوازاری ہوئی کھڑی ہے، کوئی روندا پیا، کوئی کی ہے، کوئی گڈی گرم ہو گئی، کوئی دھکا لائی جاندا۔ تسی ویکھ تے لیا تماشا۔ صرف دو بندیاں دی وجہ توں۔ میں وی ہن ہو پیا جے کنڈا تہاڈا، ہن ہویا پیا جے سارا خراب۔ ہزاراں دی تعداد تے بہت، روڈ وی اینا چلدا ہے کہ بہت کی پچھدے جے۔ اس روڈ تے بڑی ٹریفک عام ہے، بڑا تیز روڈ ہے۔ 1 منٹ ٹریفک رک جاوے تے بابا جی عوام اینی ہوندی ہے ایتھے، پتہ نہیں، سمجھ نہیں آندی آ کیوں گئی۔ بابا ایتھے ہمیشہ صبر کر کے، کیوں کہ گڈی نوں ایویں کیا کھپاونا، ریں ریں کردے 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 کردے۔ آؤ پاسے لا تے ٹھل دتی ہے۔ بیٹھے ہیں، کسے لے ٹریفک کھل گئی، اس لے بھائی اسی وی چل پئے۔ مسیر گیا ہے کاشی اگے پتہ کرن۔ ہاں، ٹریفک کھلن دا آثار ہے؟ ٹر پئے، پولیس والے آئے کھڑے ہیں، کوئی نہیں۔ چلو۔ چل، نہیں، نہیں، مسیرو، ہن کوئی گل بن جاسی۔ ہاں، نہیں، نہیں، گل بن جاسی۔ نہیں، نہیں، ٹھیک ہے۔ نہیں تے دیا بندے اسی ماڑے نے تے آد جیہڑی ہے چھوٹی جی گڈی ہے، موڈھیاں تے رکھ لینی ہے۔ لے، آ کالا مسیر، اینے پہلے نمبر تے جانا جے، نالے او نہ کھلووے اوتھے مڑ میں چک۔ بندے دی اوے ایں سمجھدے نے، پتہ نہیں اگاں کی دیا ہویا کھڑا ہے۔ وی اتوں جویں گڈی چھال مار جانی۔ آ چیک کر لو جی مسیرو، آ کو 3 گھنٹیاں بعد کھٹیاں اباسیاں لے لے کے اوتھے میں ہوٹل توں روٹی وی کھا لئی، چاواں وی پی لئیاں۔ آ ہن جا کدے سوئی ہے تے دھی راہ ویلا ہویا ایمان نال۔ سر نوں پیڑ آ گئی یار۔ یقین کرو یار، اے جی قوم اپنی، بڑا افسوس ہے یار۔ تے گل وی کوئی نہیں یار، اسی آئے آں کنڈے پتہ کرایا، گل وی کوئی نہیں۔ اک آہندا پہلے میں کنڈا کراونا، دوآ آہندا پہلے میں کراونا۔ آپس وچ بحث، گڈیاں انہاں لا دتیاں جناب۔ وی او ایڈیاں بلاں گڈیاں دی وی او ویہندے ویہندے بندے دی نگاہ اٹھ جاندی۔ تو دسو بھئی روڈ تے کسے لے تے بیک ہووے گی؟ ایڈا تیز روڈ آ، ویکھو نا، حالی تک ٹریفک بنی ہوئی جا رہی ہے۔ تے مسیر نوں میں آکھیا، میں کہ یار ماڑی جی گڈی چلا۔ تے مسیراں دساں وی آئی دھی آ، ساڈے نال بڑی بھیڑی ہوئی یار۔ باقی پچھدے جے، گئے برات نال پنڈوں، اک رشتہ دار آ، اوندی برات گئی لاہور۔ اتھوں ہٹدے آں، میں نے کہی برات تے کہی، سارا ایمان نال حال ہی بنجی گیا۔ تے یار نا، 5 منٹاں نال کچھ وی نہیں ہوندا، یقین کرو، کوئی فرق نہیں پے جاندا۔ اسی ہن ویکھو، اینے گھنٹے بیٹھے رہے، گڈی بند کر تے وی ایہہ چلے گی، تے لوکی مٹھے مٹھے رڑھدے رہے۔ او کئیاں دی گڈیاں دا دھواں ویکھیا تساں، ریڈی ایٹر گرم ہو گیا، ہیٹ اپ ہو گئے، کئی دھکا لاندے پھردے نے بیچاریاں شودیاں بیمار جیہڑیاں گڈیاں آئیاں۔ بالاں دا کرلاٹ پئے ہوئے۔ سب توں وڈا نقصان ایہہ ہویا اینے ہزاراں لوکاں دا، وقت جیہڑا ہے نا، او بڑا قیمتی اج کل۔ سب توں وڈا نقصان ہے انہاں دا جیہڑا وقت ضائع ہے۔ پتہ نہیں لوک کیہڑے کیہڑے کتھے کتھے جاندے پئے آئے۔ مڑ ایمبولینساں تساں ویکھیاں نے یار، بڑا افسوس ہے اللہ دی قسم ہے یار۔ تے باہرلے یقین کرو بھئی او ہر بندے گال کڈھی ہے انہاں دو بندیاں نوں۔ اور اللہ جانے کدے گئے، گڈیاں انہاں دی اوتھے ہی کھلیاں نے، آپ او نس گئے نے۔ ایہہ انہاں دی وجہ توں ایڈا کھلارا پے گیا۔ ہاں، انہاں نے وچھاون والا پر۔ چلو یار، اگاں توں میاں ایہہ دھیان کیتا کرو یار، جے کوئی بھلی چکی ویڈیو کوئی ویکھ لوے تاں۔ ایہہ میاں یار اچھی گل نہیں ہوندی یار۔ اللہ تعالیٰ میاں تہانوں ساریاں نوں ہدایت دیوے۔ تے کچھ وی نہیں ہوندا یار، صبر تھوڑا جیہا بندہ کر جاندا ہوندا، 5 منٹاں نال کچھ وی نہیں ہوندا۔ ہن او دوویں کنڈے آ تے کرا تے ہن کھڑے نے بھائی، کسے دا وی نہیں ہویا کنڈا۔ او پولیس وی آئی کھلی، اپنا پٹرولنگ والی وی تے دوسری وی۔ ہن انہاں دا آپے حساب لا لیسن۔ ایہہ بابا میاں پنجاب پولیس دی مہربانی ہے تے اپنے پٹرولنگ پولیس دی۔ ایہہ نہ ہون تے یقین کرو، ایتھے بندے دا اک پتہ نہیں کی حالات بنا چھڈن۔ ایہہ انہاں دی وجہ توں جناب ٹریفک کھلی ہے، انہاں نوں جناب ساڈا سلوٹ ہے، پنجاب پولیس تے پٹرولنگ پولیس۔ تے ایہہ انہاں دی وجہ توں جناب ایہہ گھر جاندے پئے آں، شکر ہے میرے مولا دا۔ یا کجھ جیندے جان تے آئے آں، نہیں تے اج اسی ایہہ سوچی کھلے آں، بابے نال اسی پکی کر لئی، چاچا ایتھے بسترے بنا چھڈیں، سویرے اسی نکل جاساں۔ چلو ہن چلنے آں میاں گھراں نوں۔ ایہہ راہ چھڈے آندے، میں کہیا چلو مسیراں نوں دس لاواں بھئی اپنے ایتھے ایہہ جیہا وی نظام ہو جاندا ہے۔ ایہہ دیپال پور توں میاں روڈ ہیگا، اتوں باڑے توں تھلے لہیے نا بائی پاس، دیپال پور والے منہ کریے، اڈا 31 آندا ہے کلاسن۔ ایہہ اوتھے جناب ایہہ وقوعہ پیش آیا ہے۔ اوتھے اک مل وی ہے، پتہ نہیں کیہڑی فیڈ مل، پنج تن کے پتہ نہیں کیہڑی۔ چلو مسیر، دعاواں وچ یاد رکھیا جے۔ تے ایہہ میاں یار نا تھوڑی جیہی مہربانی کیتی کرو، صبر بندہ کر جاوے، غصہ گلہ نہ کرنا رکھیا کرو۔ اللہ پاک میاں تہانوں ساریاں نوں ہدایت دیوے۔ جیہڑے جیہڑے ایہہ جیہے ہن دوئے میرے مسیر نہ کاوڑ کریا جے۔ جیہڑے جیہڑے میاں ایہہ جیہیاں غلطیاں کردے نیں نا، انہاں واسطے ہے۔ باقی میرے سارے مسیر چنگے نیں میاں، اوہ ایہہ نہ آکھن وچ سانوں وی رگڑی جاندا۔ نہیں، نہیں میاں، ایہہ میاں بس اینی کو مہربانی کر لیا کرو، کچھ وی نہیں ہوندا، فرق نہیں پیندا۔ چلو ٹھیک ہے میاں، مڑ ملاں گے انشاءاللہ اس ویڈیو دے وچ۔ دعاواں وچ یاد رکھیا جے۔ اللہ حافظ۔